السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ ٹائم جیہڑا جے 2 کو ہو گئے نیں تے ڈیرے آ گئے آں۔ تے جیہڑا نا آؤندیاں نوں طیب ہوراں گھوڑی باہر بنھی اے۔ بجلی اج فیر بند ہو گئی اے تے مجھاں نوں اک پٹھے کتر کے پانے نیں، دو ریڑے اج لے آندے نیں۔ ہن اوتھے کوئی پٹھے نہیں وڈھے پئے تے اوہ وی جیہڑا نا ایہہ وڈھنے نیں۔ تے جیہڑا نا جیہڑے پہلاں دے ولاگ ویہندے نیں، اوہناں نوں پتہ ہی ہووے، اساں اوہ جیہڑا نا مجنوں واسطے نویں کھرلی بنائی سی تے کھرلی ہو گئی اپنی تیار۔ اج مجنوں نوں کڈھنے آں، کڈھ کے اوتھے بنھنے آں۔ صحیح سائز دی بنی۔ ہائے ہائے ہائے، ایہہ سواد لینے میں تے کھرلی بنائی اے۔ بھئی مجنوں تے بنھ چھڈیا جے اودھر کھرلی تے، تے جیہڑا نا ہن ڈبل مطلب کہ رسا جیہڑا نا پتلا سی، تد واسطے مجنوں نوں پچھاڑی کوئی نہیں پائی، کیونکہ زور مارن لگ جاندا اے تے اوہدی وجہ توں جیہڑا نا فیر اوہ رسا ٹٹنے دا خطرہ ہوندا اے۔ رسا لیاواں تے موٹا کل یا اج ہی شامی، فیر رسا موٹا پا کے فیر پچھاڑی پان دے سو، کیونکہ ایہہ پورا لگیا وی نہیں نا پچھاڑی شچھاڑی تے، تد واسطے ذرا ڈر رہندا اے۔ تے جے رسا موٹا لیاواں تے فیر دباگا پا کے پچھاڑی پا کے فیر بنھا کراں گے۔ اج تے اونج نویں کھرلی تے بنھیا تے پہلاں اک واری بنھدیاں ڈریا اے، ہن نہیں پیا ڈردا۔ ہن پٹھے وچ تھوڑے جیہے پائے نیں، پٹھے پیا کھاندا اے۔ ایدھر گھوڑی جیہڑا نا اوہ کھلوتی اے، پٹھے ہی کترنے والے نیں مجھاں واسطے۔ اج بجلی سٹاپ ہی کردی اے، بجلی ہن آؤندی نہیں پئی، بجلی the wait کر رہے آں، بجلی آؤندی اے فیر پٹھے کترنے آں۔ مجنوں نوں اندر واڑ چھڈیا جے، کیونکہ جیہڑا نا ایہہ سنگل رسا سی، نالے پتلا سی رسا، تد واسطے ٹٹن دا خطرہ سی۔ اساں آکھیا کتے ٹٹ گیا نا تے آپوں کتے ڈگے دا، تد واسطے ایہنوں اندر واڑ چھڈیا۔ کل رسا موٹا لیاواں دے، فیر ایہنوں جیہڑا نا اوتھے ہی بنھا کراں دے کھرلی نویں تے۔ تے بجلی آ گئی جے، ہن موٹر چلائی اے، اج کنک نوں پانی لائے اے تے نالو نال جیہڑا نا ہن بجلی آ گئی، پٹھے کترنے نیں، ہن نالو نال پٹھے کترنے آں، فٹافٹ کم کرنے آں۔ اسی آ گئے آں ایدھر پانی ول دھیان مارن۔ اگے اک کیارا پیچ گیا سی کنک دا اینڈ والا، تے وچکارلے چ لایا سی، تے اوہ جیہڑا نا واہوا وڈھا کے تے جیہڑا نا بجلی ہو گئی سی بند۔ ہن چلے آں دھیان مارن، کم کنا کو رہندا تے کی کوئی حساب کتاب اے۔ چیک کرو، اوہ چیک کرو، ایہہ وی پیچ گیا۔ ہن چلنے آں، چل کے جیہڑا نا نکا دوجے کیارے چ لانے آں، تیجے چ۔ کیوں بھائی، ہن پٹھے کترن لگ گئے آں۔ ہن ایہہ پانے آں نالو نال پٹھے اتے چادر دے تے مجھاں نوں پانے آں۔ چل، اگلا پھیرا صحیح چکان دا۔ آنا پینا اے۔ چیک کردا ہی پیا۔ نہیں، کھپ پا کھڑی سو۔ نہیں تے ایہہ نال دتے تاں اوہ سارے کترنے ہا جی۔ پٹھے پا کھڑے جے مجھاں نوں، پٹھے کتر کے تے ٹائم جیہڑا جے، ٹائم کی ہو گیا؟ ٹائم 3 وج کے 28 منٹ ہو گئے نیں۔ گھوڑی نوں ہن واڑنے اندر، گھوڑی وی پٹھے کھا لے، رج لے۔ کیمرہ پھڑنے واسطے بندہ کوئی نہیں، نہیں تے کیمرہ پھڑا لینا سی۔ گھوڑی نوں لیا کے اندر واڑ چھڈیا جے۔ ہن طیب ہوری پٹھے کترن لگ گئے نیں دوجی واری۔ ہن نال پٹھے کترانے آں، فٹافٹ کم کرنے آں۔ تاں بھئی ہن دھاراں کڈھن لگے آں، مجھ دے ہیٹھ کٹا چھڈنے آں، مجھ چونے آں۔ شیری چھڈن لگا کٹا اج۔ شیری چھڈ لیندا؟ چل کھولنا نہیں ہوں۔ آ چل کھول، چونی نہیں ہوں۔ تے پہلاں مجھ چونے واسطے پہلاں کٹا چھڈنا پیندا۔ ہلے کجھ نہیں ہوندا۔ اے پھڑ، کوئی حال نہیں تیرا۔ کھول دے بس۔ تلے۔ کم ہو گیا وے۔ اینا جیہا کم سی، تیرے کول ہوندا نہیں سی پیا۔ چل، دوویں نہیں تیرے کول نکلدیاں، اک اک ہی کڈھ۔ ہیں؟ اج تے اکو ہی رہے ہیں۔ ہیں؟ چل ٹھیک اے، تھن تھلیوں پھڑ ہاں۔ ایہہ ایتھوں اینج پھڑیا کر، صحیح اے۔ کڈھ، اک ٹرائی لا لے۔ ایہہ پھڑ کیمرہ چوئیے۔ اینج چوئی دی آ۔ السلام علیکم، امید کرنا شاماں the time دے ادھر کوری باہر کڈھی سی تے ہن اندر وا دتی، کیونکہ اسی پھٹے پان لگے ساں تے ہاں، تے پھٹے پھٹے ڈالے نیں تے ادھر مدھ تائی ڈالیے۔ بھائی، دھاراں کڈھ چھڑیاں جے، ہن پانی ڈاہن لگ گیا نکیاں کٹیاں نوں۔ نکیاں کٹیاں نوں ڈاہ کے فیر وڈیاں مجھاں نوں ڈاہنے آں۔ فیر جیہڑا نا تیجی واری پٹھے کترنے نیں، ایہہ ریڑا پیا پورا، ریڑا پٹھیاں دا ہی کترنا اے۔ ادھر ایہہ موٹر وی چلدی اے، تے ابو دھیان مارن گئے نیں پانی ول، جے پانی ہو جاندا فیر اگلے دیہاڑے چلانے آں۔ ہو گیا؟ اگے میں پورا کیتا نا فیر۔ وچکاروں ہویا ہی کوئی نہیں۔ پانی ڈاہن لگ گئے جے تے توں پٹھے پائے نیں، گل ہی بھل گئی اے۔ پانی ڈاہ چھڑیا جے تے ہن جیہڑا نا احمد صاحب پٹھے پان لگ گئے نیں، اسی نالوں نال مگڑا چکان لگے۔ کلے ہتھے نال نہیں صحیح چکائی جاندا۔ ٹھیک اے، ساریاں مجھاں نوں پٹھے پے گئے نیں، بس ایہہ جیہڑا نا حویلی والے رہ گئے نیں، اوہناں نوں پان لگے نیں۔ ہیں، مینوں لگا حویلی والیاں نوں فیر کوئی نہیں پینے، اوہ نکیاں کٹیاں نوں پان گئے نیں۔ تے ادھر چیک کرو، ایہہ تھوڑے جیہے رہ گئے نیں حویلی والیاں واسطے، ہن کترنے آں، نالے تیجی واری کترنے آں، فیر حویلی والیاں نوں وی جیہڑا نا پٹھے پانے آں۔ چیک کرو، کھرلیاں فل کر چھڑیاں نیں۔ بھائی، پٹھے پوا آئے آں، ہن تے ابو پٹھے کترن لگے نیں۔ ادھر جیہڑا نا شہاب صاحب نے صبح واسطے پٹھے وڈھ چھڑے نیں، کم شم مکان لگے نیں شہاب صاحب صبح دا۔ کی؟ نہیں، ایہہ تے کترن لگے نیں، ریڑا اک کتر کتنے؟ ہاں، اوہ ہے وی۔ تے چیک کرو ہن جیہڑا نا پٹھے اپنے وڈے ہو گئے نیں، سروں سروں نظر پئی آندی، شام پے چلی اے۔ ادھر چیک کرو سروں اپنی۔ شٹالے دا قد وی واہوا وڈا ہو گیا۔ ہن مجھاں نوں جیہڑا نا ترے ترے ریڑے وڈھ کے پانے ہن اج وی۔ بڑا کل ترے ریڑے وڈھ کے پائے ہن تے اج مجھاں وی رج رہیاں ہن۔ اج کوئی نہیں اوہناں چوکھے کھادے۔ تے چیک کرو ادھر پانی جا رہیا کھال چ جیہڑا نا ایس کیارے چ۔ ایہہ کیارا پیچ جاندا، فیر اج بند کر چھڑنا، فیر صبح ایس کیارے چ لاندے۔ فیر پرسوں اوہ کھتی چ، فیر اگوں ایس شٹالے دے کیارے ویہلے ہو جاندے نیں، فیر ایس شٹالے نوں پیانا پچھوں ہولی ہولی، نالوں نال وڈھی ہونا تے نالوں نال پیائی ہونا۔ چیک کرو، حویلی والیاں نوں وی پٹھے پا چھڑے نیں ہرے ہرے۔ چیک کرو، سارے پئے کھاندے نیں صحیح، رج رج لین۔ ایہہ وی نال گھوڑی نوں وی پا چھڑے نیں تے مجنوں نوں وی، اوہ وی دوویں پئے کھاندے جے۔ تے باقی جیہڑا نا اج ولاگ، روزہ لگ گیا تے ولاگ وجہ جیہڑا نا چوکھا کوئی نہیں بنیا۔ اج جیہڑا نا کنک نوں پانی لایا، کل وی ڈاہندے تے پرسوں وی۔ تے باقی ادھر ایہہ چیک کرو، اپنی کھرلی چ پٹھے پائے ہن تھوڑے جیہے مجنوں نوں۔ چیک کرو، کھرلی وچوں وی صحیح ہو گئی اے۔ ہن جیہڑا نا کل رسی لیا کے موٹی تے مجنوں نوں ایتھے بنھاں دے ایس کھرلی تے۔ باقی ہن چلیے، شام پے تے میرا دل ہن ایس ولاگ دا ایتھے کرنے اینڈ۔ تے تہانوں ملاں دے اگلے ولاگ چ۔ جے تہانوں ایہہ میرا ولاگ چنگا لگے، ایہنوں لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نا پسند آئے تاں تہاڈی مہربانی کر چھڑیو۔ جیہڑی کوئی غلطی کمنٹ چ ضرور دسیو۔ باقی اللہ حافظ۔